السلام علیکم لو بھی دوستو پیور چھت والے دا شوق سیالکوٹ دی چھت والا جس طرح دا کلر اوہی اک اوہی نوک ماشاءاللہ ماشاءاللہ کو کڈی حسین دا وی اک لو جی اپلے دا شوق دیکھو ماشاءاللہ کڈا کڈا پلا بال حسین دوم دا شوق کڈی دوم دوسرے پلے دا شوق ماشاء اللہ ماشاء اللہ پنجے دا شوق کری لا دوستو ویکھو شوق کرو ماشاء اللہ نیاب چھت والا اوریجنل سیالکوٹی چھت والا کیا بات ماشاءاللہ ماشاءاللہ ویکھو کڈا پائی کو ماشاءاللہ ماشاءاللہ